حضور خود چاہتے ہیں میری تعریف ہوئے تو پھر میں سرکار دی گلاں کرنا۔ اقبال کہندا از غلامی فطرت او دوں شدہ نغمہ اندر نئے خون شدہ تامین حق بحق داراں سپرد بندگاراں مسند خاکاں سپرد۔ اقبال کہندا ہے حضور دی تشریف آوری تو پہلے غلاماں دی سوچ ہی ختم کر دیتی گئی سی کہ کدی کوئی زندگی غلام اپنے آقا دے برابر بیٹھے گا۔ کہندا تے خون کر دیتا ہر شے دا۔ غلام کدی سوچیا نہیں سی میں آقا دے برابر سواری تے سوار ہوواں گا، غلام کدی سوچیا نہیں سی میں آقا دے برابر روٹی کھاواں گا۔ اقبال کہندا اے تے رسول اللہ وننا ہاں جی کہ جدوں فتح مکہ ہویا تے حضور نے فرمایا عثمان ابن ابی طلحہ نو جنہاں کول چابی سی، فرمایا چابی لے آؤ۔ انہاں کہا جی چابی تے مئو کولے، فرمایا مئو کول بھی لے آؤ۔ سمجھ آئی نا؟ ہجرت تو پہلے حضور نے ایک دن چابی انہاں کو منگی سی کعبے دی، انہاں کہا جی چابی نہیں میں دینی۔ حضور نے فرمایا عثمان یہ چابی ایک دن ساڑے ہاتھ وچ ہونی۔ ہاں توجہ، عثمان ابن ابی طلحہ کہنے لگے اس دن پھر قریش ذلیل ہو جان کے، فرمایا نہیں قریشیاں اور عزت ملے گی اس دن۔ آج جب فتح مکہ ہویا نا تو حضور نے فرمایا چابی لے آؤ، انہوں نے کہا جی مئو کولے، فرمایا چابی لے آؤ۔ وہ ماں کول گئے تو ماں تے اندر بیٹھی سی، تو انہوں نے کہا چابی ماں جی، انہوں نے کہا چابی نہیں دینی، انہوں نے کہا ماں جی باہر نکل کے ویکھو آج حضور آ گئے، حضور آ گئے۔ توجہ جی توجہ، ہن میری دو گلاں سنو۔ میں اے پیر بادشاہ سیدن پیر طریقت بھی ہیں، صاحبزادے بھی ہیں، انہاں زبردستی میری گردن تے ہاتھ رکھ کے ٹائم لیا۔ انہاں کہا تو آنا ہے کہ نہیں آنا؟ میں کہا جی آنا ہے کیوں نہیں۔ انہاں دی تے اسی انہاں دے گھر دے پہرے دار ہیں سید جو ہے، تے میں آ گیا دو گلاں کر کے پھر میں اجازت چاہنی کیونکہ میں پروگرام انہاں فرمایا تو آنا ہے، میں آ گیا جی۔ تے میں اے سید میرے واسطے دعا کر دین سانو سب رب اس سے راہ تے رکھے، سانو لالچاں وچ آ کے تے حضور دیاں عزتاں تے سودیاں تو بچائے، اپنی عزتاں بچان تو بچائے۔ ہاں میں شاہ جی کدی بھی حضور دا سفر طائف میں نہیں کدی بیان کیتا، میری چٹی داڑھی ہو گئی، میں حضور دا طائف دا سفر کدی نہیں بیان کیتا۔ کی میں بیان کراں؟ حضور کو یہاں پتھر پڑا، یہاں پتھر پڑا، میں تے پتھر مولویاں تے پیراں تے پتھر کوئی نہ کھا دے، انہاں تے حالات دے مطابق سمجھوتے کیتے۔ ہاں جی جدوں پتھر کھانے دی واری آندی کہندے نہیں جی حالات نہیں ٹھیک، میں کہا یار ادوں حالات ٹھیک سن جدوں حضور نوں لوگ پتھر مار رہے سن۔ ہر بندے نے اپنا عزتاں بچان دیاں خاطریں گلاں کیتیاں، لمے پے گئے دین دی، مسجداں دے سپیکر بھی اترتے رہے تھے، کہندے نہیں جی اب حالات کا تقاضا یہی ہے کہ سپیکر مسجدوں کے اتر جائیں۔ کیوں اتر جائیں بھائی؟ فلماں دے بورڈ نہ اترے تے مسجداں دے سپیکر اتر گئے۔ مسجداں دے سپیکراں نے زیادہ تباہی مچا چھڈی سی، لیکن جڑے وارث سن نا انہاں نوں نہیں سی پتہ کہ ساری زندگی مسجد دا کھاتا، ہن مسجد تے اوکھا ویڑا آیا، چاہیے تے سی مولوی سارے ہتھ کڑیاں لوا کے اندر چلے جاندے، باہر بھی بانگاں دینیاں سن اندر بھی بانگاں دینیاں سن۔ تاریخ لکھیا جانا سی، ایک وقت آیا سی سارے علماء جیلوں میں چلے گئے، مورخ لکھدا کیوں گئے؟ انہاں کہا اذاناں واسطے گئے، درود و سلام واسطے گئے، اور کیوں گئے جناب؟ ہاں جی ہاں توجہ، ہاں جی کچھ بھی نہیں سی ہونا، کی ہونا سی؟ ہاں جدوں اسلام کنڈ نہیں شاہ جی لگن دیندا، اسلام واسطے کوئی چلے صحیح تے 305 بھی ہون تے جبریل آ جاندے نے جناب۔ لیکن اقبال کہندا سنا تہذیب حاضر کے گرفتار، غلامی سے بدتر ہے بے یقینی۔ لیکن جدوں کلمہ پڑھن تو بعد بھی بے یقین ہوئے کہ میں کلمہ ضرور پڑھیا لیکن فرشتے صحابہ سن، جدوں انہاں دی مدد واسطے فرشتے آئے، اسی تا صدیاں بعد بڑے کمینے ہاں، ساڈے واسطے تو فرشتے آنا ہی آنا ہے، لیکن انہاں نوں یقین ہی کوئی نہیں بے اسی نکلاں گے تے فرشتے آ جانا۔ تے اقبال کہندا غلامی کتے نالوں بھی بھڑی، ہاں جی تے غلامی نالوں بھی بھڑی بے یقینی ہے کہ کلمہ حضور دا پڑھے ہوئے تے یقین کوئی نہ ہوئے کہ میرا اسلام مدد کرے گا، یار کنڈ نہیں لگن دے گا۔ جدو صحابہ 300 اسلام اپنے گل میری توجہ نال سننا، اسلام اپنے منن والےاں دے منہ وچوں ایک گل نہیں سننا چاہندا، حالات نہیں ٹھیک۔ 8 تلواراں لے کے بھی صحابہ بدر وال چل پے، کسی نے بھی نہیں کیا حضور حالات نہیں ٹھیک۔ اج ایٹم بم ہوندیاں پوری دنیا دی تے حضور دیاں لوکاں فلماں بنائیاں تے حضور دے لوکاں خاکے بنائے تے امت مسلمہ سر جھکا کے اے شوکت صدیقی 2 جملے کہے حضور دے بارے، بڑے جناب کمائی کیتی۔ میں کہا کمائی تو نہیں کیتی، ہاں کمائی خلیل و نجی نہ کلیم و نجی مسیح و صفی سبھی سے کہیں بھی بنی، یہ بے خبری کے خلق پھری کہاں سے کہاں تمہارے۔ اور 2 جملے کہہ کے بڑا لوگ کہتے ٹھیک ہے جملے کہہ، لیکن یہ پاکستان دیا ایجنسیاں تے فوج تے یہ پولیس والے تے سارا کچھ یہ رسول اللہ پاکستان انہاں دے پیو واسطے بنیا، پاکستان دے بنے ہی رسول اللہ واسطے۔ انہاں نوں جا کے دسنا پیندا ہے حضور کی گستاخی ہو گئی ہے۔ میں ہوں اتنے گلاں کیتیاں 2 گلاں میں کردا کوئی نہیں شاوراں دی وجہ تو، ویسے میں بڑی ڈاڑیاں گلاں کرنا، شام تک شاورا کو آ جانے جی وہ مولوی صاحب بڑی سخت باتیں کر رہے تھے، یہ تمہیں پتہ ہے مولوی سخت باتیں کر رہا، تمہیں یہ نہیں پتا حضور دے خاکے کون بنا دا؟
ایسا 2018 میں اسی بدلہ لینا ہے نا کو بس توجہ 2018 میں روندے روندے ایک پرچی حضور دے دین نو دیو. میں تو سچی گل کر رہا 70 سال تسی حضور دے دشمنوں نو پرچیاں دتیاں. ہاں جی ایتھے مرزائیاں دیاں چہراں کھلیاں عبدالسلام دیاں چہراں کھلیاں او دے اوتے تحقیق ہو رہی مرزائی دے اوتے تحقیق ہو رہی. دسو اے سانو تسی شمادن لاندے ہو اے تساں مرزائیاں نال پیار کر کے سانو تا دکھ ہے یا کلمہ جو پڑھیا لیکن براہ راست تسی حضور نو دکھ پہنچایا. ہاں یہ مت کوئی سمجھے کہ جناب اسا سدا کچھ نہیں رہنا تے رہنا کسے دا بھی کچھ نہیں. جنہاں اپنیاں پگڑیاں بچائیاں نا تے اپنیاں خانقاواں تے اپنیاں مسیتاں تے اپنے مدرسے بچائے تے حضور دی عزت تے گل نہ کیتی مطلب مدرسہ میرا جڑا بند نہ ہو جائے. بچنا کسے دا بھی کچھ نہیں. ہاں رب نے سب کچھ اپنے حبیب واسطے بنایا کسی دے بوتھے واسطے کچھ بھی نہیں بنایا. وہ جو نہ تھے تو کچھ نہ تھا اور وہ جو نہ ہو تو کچھ نہ ہو. جان ہے وہ جہان کی جان ہے تو جہان ہے اور انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام. للہ الحمد میں دنیا سے مسلمان گیا اور آج لے ان کی پناہ آج لے ان کی پناہ. توجہ نہ جی گرمی نہیں لگی بھائی پست پکا نہیں جلنا بچہ بہ جا. اتنے نازک مولوی اتنے نازک ہوئے تو دین نالے ہوئے. ہاں جی میرے آقا و مولا تے تبتے ہوئے 1200 میل دا حضور نے سفر کیتا تبوک دا. ہاں جی صحابہ کہندے نا سان پانی مک گیا تے اٹھ ذبح کر کے اجریاں جو پانی پیتا. آج دین کی خاطر 20 قسم کے کھانے کھانے کے بعد تقریر کرنا اور ہے. حضور کی امت سے پیسے مکا کے تقریر کرنا اور نعتیں پڑھنا اور ہے. خندق کھود کے مٹی کے ٹوکرے سروں پر چاہ کے حضور کی نعت پڑھنا اور ہے. انہاں کیا کیتا ہے جی جڑا حضور دی امت کو 50-50 ہزار روپے منگدے ہیں. انہاں کیا کیتا ہے کیڑے بدر فتح کر کے آئے تے مینوں دسن یہ گل یہ کیا کیتا ہے انہاں رسول اللہ دے دین نال تے حضور دی امت کو پیسے منگدے اور انہاں دیاں نہ تقریراں تے انہاں دیاں جناب اجتماعات تے جناب 30 لاکھ جی فلانی جگہ جمع ہوئے تے مسیتاں دے سپیکر بھی اتر گئے. اسلام تے بدر 2 گھوڑے سن تے خندق وچ 35 گھوڑے ہو گئے سن لیکن ایتھے مسیت اتھی راندی تے مولوی دی کوٹھیاں تے پیراں دیاں بن جاندیاں. آخر کیوں؟ ہاں سمجھ آئی یہ کیویں ہویا کہ پیر سارے جناب حضور دے نام تے کھاون 20 پترن پیر دے تے 20 کول گڈیاں تے کردے کیون کچھ بھی نہیں. تے جدوں حضور دے دین دی واری آوے تے کہندے نہیں ہم فقیر لوگ ہوتے ہیں کسی کو کچھ نہیں کہتے. صدیق اکبر سب تو بڑے فقیرن داتا صاحب لکھیا حضور داتا صاحب لکھیا اگر تو کامل صوفی دیکھنا چاہتا ہے نا تو صدیق اکبر کو دیکھ. شاہ جی شکر ہے داتا صاحب لکھیا جی میں کوئی گند کہندے داتا صدیق اکبر کتے صوفی بن گئے جی. داتا صاحب لکھیا کہ تو کامل صوفی دیکھنا چاہتا ہے تو صدیق اکبر کو دیکھ. ایک کو گل کیتی عروہ بن مسعود نے میدان حدیبیہ وچ انہوں نے کہا واللہ انی لا ارا وجوہا خلیقا ان یفروا ویدعوک. انہوں نے کہا اینا تے مختلف قبیلے نسلاں دے لوگن اے اللہ کے رسول ان پر اعتماد کر کے ہم سے نہ لڑیں یہ بھاگ جائیں گے آپ کو چھوڑ کر میدان سے. آپ ان کے اعتماد پر لڑنے لگے. بلال حبشی سے آیا صہیب روم سے آیا سلمان فارس سے آیا یہ مختلف قبیلے نسلوں کے لوگ ہیں یہ بھاگ جائیں گے. تو اس امت دے سب تو بڑے صوفی نے کی گل کی تھی ہم شریف لوگ ہوتے ہیں ہم کسی کو کچھ نہیں کہتے. فقال له ابو بکر اے بخاری شریف دے الفاظ ان فقال له ابو بکر امسس بزر اللات انحن نفر عنه وندعو. فرمایا تو کیا کر رہا ہے کہ ہم حضور سے غداری کرنے آئے ہیں؟ فرمایا جا کر تو لات اور منات کا پیشاب چاٹ. نہ حضور کو چھوڑنے والے ہیں نہ چھوڑ کر بھاگنے والے ہیں. رسول اللہ توجہ توجہ. قال اخبرنا یزید بن ہارون قال اخبرنا حماد بن سلمہ عن ہشام بن عروہ عن ابیہ ان رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اخر الافادۃ من عرفہ لاسامہ بن زید ينتظر اذ جاء غلام افطس اسود فقال اهل اليمن انما حبسنا من اجل هذا فلذلك كفر اهل اليمن من اجل ذا. قال محمد بن سعد قلت ليزيد بن هارون ما يعني بقولي كفر اهل اليمن من اجل هذا فقال ردتهم حين ارتدوا في زمن ابي بكر انما كانت لاستخفافهم بامر النبي صلى الله تعالى عليه وسلم. اے حضور دا مقام تے مرتبہ ہے. لوگ کیا سمجھتے ہیں کافر ہونے واسطے کوئی ٹن کفر چاہیے ہوندا. حضرت ہشام بن عروہ اپنے باپ سے روایت کرتے ہیں کہ حضور نے ایک ہی حج فرمایا. جب رسول اللہ روانہ ہونے لگے نا عرفہ سے تو اسامہ بن زید نے عرض کی حضور میں نے تازہ وضو کرنا ہے. غلام تے لونڈی دے پتر میں ہندوؤں نوں کہندا
1 ਲੱਖ ਤੇ 24 मेरे आका ने नहीं फरमाया 1,24,000 गुलाम मैं तुहाडे वास्ते रोक देवां तुसी वुजू करके पिछो आ जाना ना ना अखर अल इफादता मिन अरफत अल उसामा इब्न ज़ैद हुजूर ने फरमाया भाई रुक जाओ सारे जदों तक बिलाल उसामा वुजू करके नहीं ना आएगा असी नहीं जाना इत्थों गुलाम ते लौंडी दे पुत्रन आज इस्लाम जब नहीं बयान करना आता तो बंदे को बयान ही नहीं करना चाहिए ऐसे इस्लाम सर झुकाकर थोड़ा फैला है यूं करने से इस्लाम नहीं फैला हाँ बिल्कुल पक्की बात है इस्लाम ते बदर चलाया जाता ओहदे चलाया जाता खंदक के चलाया जाता मुरैसी भी चलाया जाता मुस्तलिक के चलाया जाता हाँ जी तबूक के चलाया जाता इस्लाम ते बैन ही नहीं देता बंदे ये 20 किस्म के खाने खा के लमियां तान के सौण नाल इस्लाम ते नहीं ना आता कैसर किसरा दे दरवाजे साहबा तां खड़काए तय बंद बदे हुए जाके दरवाजे खड़का देते निकलो बाहर हुजूर आ गए निकलो हुजूर ने मुअख्खर कर देता कूच करने का टाइम आ गया हुजूर बैठे रहे इस जा गुलाम अफ्तस अस्वदो मोहम्मद बिन साद कहते हैं मेरे उस्ताद गिरामी ने मैं लंबी पूरी नाल सनद भी पढ़ी वो कहते हैं इस देर इतने दौरान एक गुलाम आ रहा जिहदा नक चिपटे होया ते रंग गंदमी ते फकाल आलुल यमन यमनी जेड़े कुछ लोग सन ना वो बोल उठे इन्नमा हो बिस्ना मिन अजल हाजा हमें इसके लिए रोका गया यानी ये कोई शख्सियत कोई नहीं नक चिपटे होया रंग गंदमी ते गुलाम ते लौंडी दा पुत्र हमें इसके लिए रोका गया फलिज़ालिका कफर अहलुल यमन जिन लोगों ने ये जुमला कहा था वो काफिर हो गए मोहम्मद बिन साद कहते मैं अपने उस्ताद यजीद बिन हारून को पूछा मा यानी बिकौली कफर अहलुल यमन मिन अजल हाजा इहदा क्या मतलब है लिहाजा यमनी काफिर हो गए तो कहने लगे फकाला रद्दतुम हीन अर्तद्दु फी ज़मन अबी बकरिन इन्नमा कानत लिस्तिख्फाफिन बिअमरिन नबी फरमाया उस वेले काफिर तना होए जदों सिद्दीक अकबर दा दौर आया आप खलीफा बने ते जिन्हां लोगों गल की थी वो सारे काफिर हो गए क्यों इन्नमा कानत लिस्तिख्फाफिन बिअमरिन नबी इसलिए कि उन्होंने हुजूर की पसंद को नापसंद किया था हुजूर की तौहीन नहीं की बराह रास्त हाँ हुजूर ने जिसको पसंद किया था जिसके लिए हुजूर ने पूरा काफिला रोका कहा कि ये ऐसे आदमी के लिए रोका गया तो अल्लाह ने फरमाया जिसको मेरे नबी की पसंद ना हो ना हमें उसका ईमान भी पसंद नहीं है जाओ अपना जाकर ऐ नामूस रिसालत का मसला समझन जोगा आज लोग बड़े बड़े 2-2 फुट की जबानें खोलते हैं 5 नंबर देते हुकूमत ने कुड़ियां नूं पर्दे ते 5 नंबर ते टीवियां केबलां ते कुड़ियां ते मुंडे चीख उठे हमें जबरदस्ती पर्दा कराया जाएगा मैं आखा कुड़ियो तुसां दीन पढ़े जो कोई नहीं ते केबल बह के यहूदो नसारा दे एजेंटो तुसां जबरदस्ती पर्दे की तो बात ही नहीं है पहली बात तो शाजी ये है कि पर्दे के 5 नंबर इस्लाम में नहीं है पर्दे के 100 नंबर है इस्लाम अंग्रेजी दे 100 नंबर ते पर्दे दे 5 नंबर जेड़ा कुरान ते अमल करे ओदे 5 नंबर जेड़ा अंग्रेजी लिखे ओदे 100 नंबर लो जी कैसा इस्लाम नाल मजाक है लेकिन 5 नंबर भी कुड़ियां जड़ियां चीख उठियां जी हमें जबरदस्ती पर्दा कराया जाएगा मैं कहो चलियो तो पता ही कोई नहीं ये पर्दा जबरदस्ती नहीं या अय्युहन नबिय्यु कुल्लि अज़वाजिका व बनातिका व निसाइल मोमिनीन युदनीना अलैहिन्ना मिन जलाबिबिहिन ज़ालिका अदना अन युरफ़ना फला यूज़ैन व कान अल्लाहु गफूरर रहीमा फरमाया मेरे हबीब अपनी बीवियों को फरमा दीजिए अपनी साहबजादियों को फरमा दीजिए मुसलमान औरतों को फरमा दीजिए जब वो निकले तो बड़ी सारी चादर ओढ़े पता चले कि मुसलमानों की बेटी आ रही है जनाब लो जी एक मुसलमाना दी कुड़ियां मेरा एक सवाल है जी ए मुसलमाना दी कुड़ियां क़यामत वाले दिन सैयदा दी क़यादत जाना है हजरत सैयदा फातिमा तो ज़हरा जे सैयदा ने मुड़ के इन्हां कोल पुछ लिया नहीं कुड़ियो मेरा तो दुपट्टा भी चंद सूरज न वेख सकिया तो मेरे अब्बा जी दा दीन इतना वजनी सी कि दुपट्टा भी तुसी ना कर सकिया अपने सिर ए मुसलमाना दी कुड़ियां की जवाब देणगियां क़यामत वाले जे सैयदा ने मुड़ के पुछ लिया तो फिर इस वास्ते मुसलमान कुछ होश करो शाम है हो के आया आज शाम में घर सलामत नहीं रहा इस्लाम बहुत डाढ़ा है ये बड़ा गैरत वाला मजहब है हाँ जड़ा इस नाल मजाक करे गुनाहगार के लिए माफी है गद्दार के लिए कोई माफी नहीं है हाँ ये गद्दारी है कि जब अल्लाह रसूल का हुक्म है छड्डो जी का मतलब गद्दारी हाँ कहे जी मैं गुनाहगार हूं जी दुआ करो अल्लाह खैर करे ए ए ए खताकार है खताकार के लिए माफी है गद्दार के लिए कोई माफी नहीं है आई गल मेरी याद रखना है पक्का अपने ज़हन जमाना जब अल्लाह रसूल की गल आ जाए फिर समुंदर ते दरिया भी सिर सट देंदे तू कौन है भाई सिर चुकन वाला क्यों जी मुसलमान कलमा पढ़न तो बात तेन पता नहीं तेरे इख्तियार मुक गए हुजूर ने फरमाया मोमिन की मिसाल उस ऊंट की तरह है जिसकी नकेल उसके मालिक के हाथ में हो हुजूर ने मिसाल दी बेजबान नाल जेड़ा बोल पवे ना वो फिर मोमिन सोचे मैं मोमिन हाँ मोमिन की मिसाल हुजूर ने फरमाया ऊंट की तरह है अब मालिक की मर्जी है कि उस पर उसने कितना वजन लादना है अब मालिक की मर्जी है कि उसने चारा किस टाइम देना है अब मालिक की मर्जी है कि उसने सुबह उसको चलाना है कि शाम चलाना है मालिक की मर्जी है उस ऊंट को उसने सहारा में चलाना है या जनाब दरिया और समुद्रों में चलाना है या उसने पहाड़ों पर चलाना है ऊंट नहीं बोल सकता ऊंट सिर्फ नकेल पकड़ेगा चल पड़ेगा मोमिन की मिसाल ऐसे है मोमिन अगर मगर नहीं करता आज हर दीन के मसले में बैठ कर केबलों पर बातें करते
ہر دین کے مسئلے میں بیٹھ کر 10-12 یہود و نصارہ کے ایجنٹ بیٹھ جاتے ہیں، جی میرا خیال یہ کہ مسئلہ ایسے ہونا چاہیے، میرا خیال یہ کہ مسئلہ ایسے ہونا چاہیے. آج ویکھے نہیں تسی شریعت عدالت دا جسٹس بھی بول اٹھیا، کہنے لگا جب سود کی حرمت آئی تھی اس وقت حالات اور تھے. دسو یعنی مطلب یہ ہے کہ اب چونکہ حالات اور ہیں لہذا سود جائز ہو جائے گا. جب تمہیں پتہ ہی نہیں ہے دین کا تو تمہیں حق کس نے دیا ایسی بڑی بڑی کرسیوں پر جا کر بیٹھو. صدیق اکبر نے یہی تو پہلے خطبے میں فرمایا تھا، اطیعونی ما اطاعت اللہ و رسولہ، فرماؤ لوگو میرے پیچھے اس وقت تک چل رہا ہے جب میں اللہ رسول کے پیچھے چلو. اگے تسی 12 فیصلے رسول اللہ دے ججا نہیں مننے، سپریم کورٹ دے ججا حضور دے 12 فیصلے ذاتی نہیں مننے، جہدے حضور دے ذاتی فیصلے موجود سن. ایک صحابی قتل کر کے آئے گستاخ رسول نو، ماں برائے عدالت قتل کر کے آئے حضور دی بارگاہ وچ آ گئے. حضور نے فرمایا چنگا کیتا چنگا کیتا چنگا کیتا چنگا کیتا چنگا کیتا چنگا کیتا. تم اس ملک کو کدھر لے جانا چاہتے ہو؟ پاکستان کا مطلب کیا؟ اور تانوں کلمہ بھی نہیں آندا صحیح. جڑا والے ایڈے وڈے پیراں دے تے میں آیا آستانے تے تسی کلمہ انج پڑھو 2018 وچ لا الہ الا اللہ انج پڑھنا جویں پاکستان بنیا نعرہ لگیا نا. ہاں ہاں لا الہ الا اللہ اس ویلے ہر گلی محلے جو اٹھ کھڑے ہوئے نا جی مسلمان. ورنہ تسی کی سمجھو ہندو سکھ فرنگی اور جناب کانگریسی سارے ایک طرف کھڑے سن. قائد اعظم تے اقبال تو خیر فوت ہو گیا اور پیر جماعت علی شاہ صاحب انہاں لوگاں فقیر لوگ سن کر کی سکدے نا. اے لا الہ الا اللہ دی پاور سی جی دی وجہ تو پاکستان بنا. ہاں جی قوت سلطان و امیر از لا الہ، اقبال کہندا ہے قوت سلطان و امیر از لا الہ اور ہیبت مرد فقیر از لا الہ. کہندا فقیراں دی پاور بھی اللہ دے رسول دی وجہ تو تے بادشاہاں دی پاور بھی اللہ رسول دی وجہ تو. صحابہ کوئی اپنی پاور نہ دریائے دجلہ نو کیا اسی پار جانا ہے راہ دے دے پانی بھی کسی دی گل سندا. حضرت سعد فرمایا اسی پار جانا ہے ساڈے کو ٹائم کوئی نہیں پل بنان دا اور سامنے دیکھو رومی جیسی پل بنان لگے تے انہاں تے حملہ کر دینا ہے تے دریائے دجلہ لمحہ پی گیا. انہاں کہا لنگ جاؤ جی جنہاں دا تسی نہ لیا اسی بھی جاننے لنگ جاؤ جناب لنگ جاؤ. اے لمحہ پین والی گل بعد وچ کوئی شاہ جی کول نہ پیا پوچھے، میں خود وضاحت کرنا. لمحہ پین دا مطلب اے وے اے گل میری سمجھ وچ نہیں آئی کوئی مینوں بھی سمجھا دے. صحابہ کہندے نے بھائی اسی دریا وچوں گزر گئے تے ساڈے گھوڑیاں دے کھر بھی گلے نہ ہوئے. لیکن دوسرے صحابی جدوں پار لنگے نا تے حضرت سعد پوچھا بھائی کسی دی شاید نہیں ڈٹھی. انہاں کہا جناب ایک صحابی کہن لگے میرا ایک پیالہ ڈہ پیا. انہاں کہا کیویں؟ انہاں کہا مونج دی رسی نہ بدھیا سی تے پانی جدوں آیا نا جناب اودیاں گردناں تک گھوڑے دیاں گردناں تک ایک لہر ایہو جی آئی ڈاڈی کہ وہ رسی توڑ کے پیالہ لے گئی. ادھر کھر بھی گلے نہیں ہوئے تے گردناں تک پانی پھر کیویں گیا؟ اے مانا ہے اس دا. ہاں جی کھر بھی گلے نہ ہوئے تے گردناں تو پانی بھی بہ رہا. گل وچ ہو رہے جڑی میں کہنا توجہ اج پھر بھی مطلب گل انجے یہ لمحہ پہن دے ہی مطلب سی بھائی دریا لمحہ واقعی پی گیا. انہیں کہا لنگ جاؤ جی جنہاں دا تسی نہ لیا اسی بھی جاننے یقین ہی انہوں. میں ہمیشہ کہنا میں کہا پاکستانی فوج ٹر پوے نا مقبوضہ کشمیر نو آزاد کران تے منگلا ڈیم بھی لمحہ پی جانا ہے. ہاں جی انہیں کہا لنگ جاؤ جی لنگ جاؤ محمد عربی تے شیرو لنگ جاؤ جی تسی لنگ جاؤ جناب. لیکن یہ ٹرنا ہی نہیں ہے گھر بہ کے جناب ہر ویلے حالات نہیں ٹھیک. دسو نائٹروجن بم استعمال کر رہا بشار الاسد ملک شام وچ. وہ شاہ جی مطلب یہ وے کہ بندہ کھڑیا دا کھڑا رہ جاندا وہ روح نکل جاندی. ہاں جتھے وہ بیٹھا وہ اکھاں کھلیاں رہن گیاں روح نکل جائے گی. جدوں ڈگے گا تو انج ڈگے گا جس طرح مٹی دا ڈھیر ہوندا ریزہ ریزہ ہو جائے. اے شام دے وچ قیامت گزر رہی اتھے کسی نے انسانیت اج تک یاد نہیں آئی. ایت ایک کسی چوڑے نال گل ہو جائے تو سارے جی دیکھو جی پاکستان مسلمان کتنے سخت ہوتے ہیں. دسو جی یہ چوڑے نو چینج ہو گیا جی سارے کٹھے ہو جان گے اسلام دے خلاف بھونکنا شروع کر دین گے. ایک میرا فعل ہے نا میں غلط کام کیتا ہے دا مطلب اسلام نہ کی تعلق جوڑن دا مطلب ہے. میرے آقا نے فرمایا جو میں تمہیں دین دے کر جا رہا ہوں نا لیلھا کا نہارھا فرمایا اس کا دن بھی دن ہے اور رات بھی دن ہے. لیکن اتنے کسی نے انسانیت یاد نہیں آئی ملک شام اور اتنے قیامت گزر گئی. حضرت میں میری تقریر جڑی نا ایک کہندے بڑی ڈاڈی کرنا میں کہا جلیا جس ویلے بلال چڑھ جان کعبے دی چھت ہوتے اس دن پھر حضور نے اعلان کیتا جڑا ہتھیار سٹ دے گا اسی معاف کر دیں گے, جڑا گھر دا دروازہ بند کرے گا اسی معاف کر دیں گے, جڑا حرم میں چلا جائے گا اسی انہوں معاف کر دیں گے, جڑا حکیم بن نظام دے گھر داخل ہوگا اسی انہوں بھی معاف کر دیں گے, جڑا ابو سفیان دے گھر اس دن پھر معافی دا اعلان ہوندا. بدر وچ معافی دا اعلان نہیں ہوندا. ہاں جی اے امیہ جڑا سی نا امیہ اے بڑا ٹھلا سی بڑا موٹا سی جڑا حضرت بلال نو کٹدا ہوندا سی. اینو فرشتے دھک کے لے آئے بدر وچ, اے آندا نہیں سی. اینو حضرت سعد بن معاذ پہلے دس دیتا سی بھئی تو قتل ہو جانا ہے. جدو چلن لگا تے دی زنانی کہنے لگی او تیرے یسربی بھائی نے نہیں سی دسیا بھئی تو قتل ہو جانا ہے. تے ابو جہل آ گیا, انہیں کہا یار تو سردار ہے جے تو نہ گیا تو کسی نے بھی نہیں جانا. باقی انہوں شیطان دھکا لا رہے سی.
ہاں جی ویسے زین لهم الشیطان اعمالهم وقال لا غالب لكم اليوم. قرآن دی نص ہے، میں ایویں تھوڑی گل کر رہا. وہ کہنے لگا میں تواڈے نال آ، چلو تسی بدر چلو. فرشتہ شیطان انہاں نوں دھکے لا رہے سی، کہندا میں تواڈے نال آ، میں تواڈے نال آ. اینو جناب فرشتہ دھکا لایا بھئی چلنا جتھے تو مرنا ہے چل. ابو جہل آیا کہنے لگا یار تو سردار ہے چل تے صحیح. انہیں کہا اچھا چلو اگلی منزل تو میں مڑاواں گا. اگے گیا تو پھر کہتا چلو اگلی تو چلتے چلتے بدر وچ پہنچ گیا. تو جدوں فرشتہ شیطان نے ویکھیا نا بدر جبریل آ گئے. کیوں جی؟ تو پھر کی کہنے لگا؟ کہنا انی ارا ما لا ترون. کہندا او میں جو میں ویکھ رہا ہوں تانوں پتروں نہیں پتہ فرشتے آ گئے. انہیں کہا جو میں گڑ بڑا ویکھ رہا ہوں انہوں نے کہا اے جبریل آ گئے، اے میکائیل آ گئے، اے اسلام. او پھر نسیا اتوں. شیطان اتنا ہی کرتا بندے نوں لیا کے قابو کر کے تے نس جاندا. شیطان دے پیچھے نہ چلیا کرو. اذان ہوئے تو بھج کے مسیت ہی آیا کرو. فلماں دیاں جانا چھوڑو، بڑی ہو گئی فلماں ڈرامے ویکھ لیا تسی. ویکھ رہے قیامت گزر گئی ہر طرف. باز آ جاؤ بڑے ہوئے قرآن پڑھن منڈے ساڈے. ہاں جی سمندر گھوڑے ایویں نہیں فلماں ویکھ کے نہیں صحابہ. ہاں جی سمندر گھوڑے سٹنے تو پھر وہ ایک ہی طریقہ کی محمد فاتو نے. ہاں جی ہاں جی توجہ. اچھا جی شاہ جی بیٹھ توجہ توجہ. بس دا نعرہ تسی لانا ہے. کئی لوگوں اپنے نوں ہضم نہیں ہو رہا. کہتے جی یہ کیوں لگتا ہے؟ میں کہا تیرے ڈھڈ کوئی درد ہو رہا. جنہاں دے ڈھڈ درد سی وہ بھی چپ ہو گئے. انہاں دے فتوے سارے سمیٹے گئے. بچے بھی اٹھ کھڑے ہوئے. ہاں جی گھراں وچ بھی اٹھ کھڑے ہوئے، کالج وچ بھی اٹھ کھڑے ہوئے، یونیورسٹیاں وچ بھی اٹھ کھڑے ہوئے، سمندراں وچ بھی اٹھ کھڑے ہوئے. رسول اللہ دے سامنے 12 ربیع الاول میں مدینہ پاک لبیک دے نعرے لگ گئے. غازی تنویر قادری انہاں مینوں خود فون تے دسیا. انہاں کہا جدوں مینوں سزا سنان لگے نا سکاٹ لینے انہاں منکر ختم نبوت میں رضائی ماریا. وہ کہنے لگے جدوں عورت سزا سنان لگی نا انگریزاں دی تے میں سامنے والے بٹن کھول دیتے. وہ 2 سال کہندے مینوں اس بے ادبی دی انہاں 2 سال زیادہ سزا سنائی، ورنہ 25 سال سزا ہے، 27 سال انہاں سنائی. وہ کہنے لگے میں بٹن سامنے والے کھول کے نا تے او جڑی عورت سی نا انگریز جج وہ کہے میں اینج کر رہی ہوں تے میں جنے اینج کر رہی سی. میں کہ لبیک صدقے یار. انہاں باہروں پولیس منگا لئی. انہاں کہا منڈا ساڈے جج نوں گالاں کڈدا. وہ کہندے منڈیا تو کی کہندا ہے؟ تو گالاں کڈدا. انہاں کہا جلے ہوئے گالاں نہیں کڈدا. انہاں کہا کی کہندا؟ انہوں نے کہا میں تہاڈی اس جج نوں کہہ رہا ہاں تو 27 سال نہیں 27,000 سال بھی سنا پھر بھی میں اپنے نبی تے قربان ہوں جناب. دسو کتنی بڑی عجیب گل ہے. شاہ جی اس نشتر پارک اسی جلسہ کیتا تے غازی تنویر دی نا اسی ٹیپ کر کے اتنے 5 منٹ گفتگو چلائی کراچی. انہوں 3 مہینے واسطے انہیں کہہ دیتا نائی سٹ دیتا. قرآن بھی کھس لیا تے ساری سہولتاں کھس لئی. انہوں نے 8 صفحے کا خط آیا مینوں تازہ. انہوں نے کہا مولانا تسی میری پرواہ نہیں کرنی، تسی جویں تقریر کر دے انج ہی کرو. انہوں نے لکھیا بھائی اتوں سکاٹ لینڈ دی ایجنسیاں آئیاں میرے کول. انہوں نے کہا مولی خادم نہ تیری گل ہوندی. انہوں کہا ایہو جیاں تقریراں نہ کیتا کر. ہاں جی انہوں نے کہا ایہو جی تقریر. کہندا کی مطلب؟ انہوں نے کہا وہ کہندا محمد بن قاسم پھر آنا ہے، وہ کہندا نور الدین زنگی پھر آنا ہے، وہ کہندا صلاح الدین ایوبی پھر آنا ہے، وہ کہندا محمود غزنوی پھر آنا ہے. او ساڑیاں جڑے بچے راتی تربیکنے بھائی. ہاں جی وہ کہندا ساڈے بچے راتی ڈرنے محمود غزنوی دا نام تے صلاح الدین. اسی تے جنے انہاں نوں امن امن دے درس دے کے نہ ہی بلا چھوڑے سن. محمود غزنوی دا کدی نہ ہی نہیں لینا. کہندا وہ کہندا پھر آنا ہے. تے میں کہا میں تے نہیں کہندا پھر آنا ہے، اقبال کہندا آنا ہے. اقبال کہندا نکل کر صحرا سے جس نے روما کی سلطنت کو الٹ دیا تھا اسلام. اقبال کہندا اسلام نکل کے کیسر و کسرت یا سلطنتوں نکل کر صحرا سے جس نے روما کی سلطنت کو الٹ دیا تھا. اقبال کہندا سنا ہے یہ قدسیوں سے میں نے کہ وہ شیر پھر ہوشیار ہو. اقبال کہندا میں فرشتے کو سنا ہے اسلام پھر اتنے آنا ہے. غازی تنویر قسم چک کے میں نے کیا انہیں کہا پوری دنیا جو صرف تیرا نام انہوں نے لیا. کہتے تیریاں تقریراں دا اتنا درد اٹھیا انہوں نے. میں ہمیشہ یہ کہنا گل باویں 5 منٹ ہوئے اگلے نوں درد تو ہوئے نہیں کرا. ایک کوئی تقریر 1 گھنٹے تو بعد پتہ نہیں حضرت ہلن کے ککڑ گل جنے والی ہونی چاہیے. فتح مکہ والے دن جب فتح مکہ ہویا نا تو سعد بن عبادہ نعرہ لا دیتا. گل ایک کوئی جملہ کیا الیوم یوم الملحمہ الیوم تستحل الکعبہ. فرمایا ہٹ جاؤ آج حضور آ رہے ہیں، آج کعبے چ بھی بندے وڑ کے رکھ دے، ہٹ جاؤ. کیوں جی جدو آپ نے ایک گل کی تھی ارتجت اہل مکہ تھا پورا مکہ لرز اٹھیا، لرزہ طاری ہو گیا. محمد عربی کے شعر آ رہے ہیں تے شعر بھی انجے نہیں آ رہا ہے تسمیاں لے کے، شعر آج تلواراں لے کے آ رہے ہیں، آج وڈن دے موڑے چ آ رہے ہیں. پورا مکہ ہل اٹھیا. کیوں جی تقریر گل ایک کوئی جملہ کیا لیکن پورا مکہ کیویں ہولے. ایک کوئی تقریر ہوتی حضرت صاحب تو کسی کو کچھ بھی نہیں کہتے. میں کہا حضرت صاحب فارغ ہی ہیں جڑے کسی کو کچھ نہیں کہتے. الحمد تو لے کے والناس تک تو قرآن کسی کو چھوڑتا نہیں ہے. کیوں جی یا ایھا الذین آمنوا لا تتخذوا الیہود والنصارى اولیاء.
بعضهم اولیاء بعض یا ایھا النبی جاہد الکفار والمنافقین واغلظ علیہم وقاتلوہم حتی لا تکون فتنۃ ویکون الدین کلہ للہ واعدوا لهم ما استطعتم من قوۃ ومن رباط الخیل. میں پکا حافظ ہوں. میں تو کوئی نہیں پڑھیا جتے اسلام کہندا ہوئے سر جھکا لو. میں تو نہیں پڑھیا کدھر کس کو آیت پاندی تو میں نے اٹھ کے سناوے جتے اسلام کہندا ہوئے سر جھکا کے جیو. نا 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 اسلام نہیں. اسلام کہندا میں آ گیا چل تو صحیح پاور میری ہے. جدو غزوہ خندق تو میرے آقا واپس تشریف لے آئے نا تو ام المومنین حضرت عائشہ صدیقہ فرماندیاں کہ اجے رسول اللہ نے ایک طرفوں سر اقدس دھوتا سی تے دروازے ہوتے جبریل آ گئے. فرماندیاں کہ حضور نے دوسری طرفوں سر اقدس نہیں دھوتا تے حضور باہر دروازے تے تشریف لے گئے. بعد وچ حضور نے دسیا جبریل سن. ام المومنین فرماندیاں دیگیا قلبی دی شکل چاندے سن. میں سمجھا دیگیا قلبی صحابی آ گئے. کہندے رسول اللہ نے انہاں دے جڑا گھوڑا سی نا او دے اوتے ہاتھ رکھ کے حضور انہاں نال گل کر رہے تے جبریل عرض کیتی حضور تسی جنگی لباس اتار دیتا میں تے پایا. فرمایا کیا چاہتے ہو؟ کہا کہ اللہ تعالیٰ کی حکم ہے کہ بنو قریظہ جنہوں نے غداری کی ہے یہودیوں نے آپ ان کا فیصلے کے لیے چلیے. تو میرے آقا نے فرمایا جبریل یا جبریل لو انذرتہم ایامن. فرمایا جبریل میرے غلام انہوں خندق کھودی اتنے بھوکے پیاسے آجے تو گھر انہوں سواریاں تو اتارے سامان بھی نہیں اتاریا. کچھ دن میرے غلاموں نے مہلت دیو پھر بنو قریظہ کا فیصلہ کریں گے. جبریل عرض کی تھی نہیں حضور اللہ کا حکم ہے ابھی چلیے. تو میرے آقا نے حضرت بلال نے فرمایا اذان دیو. بے وقت اذان دا مطلب سی سارے کٹھے ہو جاؤ. جب کٹھے ہو گئے تھے حضور نے فرمایا بھائی چلیے اللہ کا حکم ہے بنو قریظہ کی طرف چلیے. ایک صحابی نے بھی نہیں کیا حضور ہن خندق کھدوائی نے ہونا جی بھوکے پیاسے آیا پھر چلیے. صحابہ اسی ویلے چل پے تے جدوں صحابہ چلے نا تو میرے آقا نے فرمایا جبریل اس ویلے گل کے کیتی. فرمایا یا رسول اللہ بس رب اتنا ہی ویکھنا سی تواڈے غلام چل پے بس ان کے جانے سے پہلے لنوداد عنا ہا ہم نے ان کے جانے سے پہلے ان کے قلعوں کو ایسے ہلا کر رکھ دینا. ہاں ہاں قلعے فرشتے ہی ہلانے ہوندے. ہاں جی لیکن مسلمان چلن تے صحیح نہیں. انہاں جدوں برما وچ چیخاں نہ سنیاں برما دیاں بچیاں چیخیاں انہاں کہا جی ہے کوئی محمد بن قاسم. انہاں کو کیا نہیں نہیں جلیاں ہوئی ہو. اسلام تو امن کا درس دیتا. ہاں اسلام تو امن کا درس دیتا. 60,000 کے قریب مسلمان اتنے مار دیتے اگلے شہید کر دیتے. ایڈی ایڈیاں بچیاں بت متاں پہلے ماریا ٹھڈے انہاں دے جسماں تے پھر ڈٹیاں تے اتنے کدے انہاں دے تے انہاں ایک واری تے بڑیاں چیخیاں ہونیاں آن کے ہن محمود غزنوی دے گھوڑے نہیں آنا. ظاہر وہ گھوڑے تے کدی بیان ہی کدی کسی نے کیتا. وہ تو یہ بیان کیتا ہے بھائی بس جی اسلام اب امن مولی خادم کا پگڑی سلامت رہے بس باقی سارے کام ٹھیک ہے. جو میں ایک بات اتنے کرن لگا جڑا حضور دی خاطر ایک ہتھ کڑی نہ لوا سکیا یارا انہیں بدر وچ حضور دے سامنے کھڑ کے کٹنا سی. اپنے دل کو سوچنا. میں ویسے گل میں یہی تقریر کرنا جی وجہ تو تمہیں بھی پتہ نہیں کتنا تنگ کیتا ہونا. شاہ جی نے پتہ نہیں کتنا تنگ کیتا ہونا. مولی خادم بھی تمہیں لبیا اور کوئی نہیں لبیا. میں جتنے جانا وہ کہتے ہیں کہ وہ اس نہ بلاؤ جہاں مولوی کہتے وہ کہہ دینا اس نہ بلاؤ. وہ کہتے ہیں کیوں نہ بلائی کہتے یہ بڑی سخت باتیں کر اے گلاں جی دسو انہاں وچ کیڑی سخت گل ہے جی. میں نے دسو اگر سخت ہے تو میں دین نہیں میں گھر بہ جانا. میں کہنا مسلمان بچیاں اور مرن بھائی میری یہ تقریر کرن بھائی برما دیاں بچیاں صبر کرن. کتنا صبر کرن. صبر کی بھی کوئی تو بات ہوتی ہے. شام دیاں بچیاں دیواراں تے لکھ دیتا دوبارہ عمر نہیں آنا. اسی ہوں بس اس طرح ہی سنتے رہاں گے ساری زندگی کہ جناب ایسے ہو گیا. افغانستان چنا گردنا کپ کے پیٹرول بھر کے اگاں لائیاں پھر وہ لاش نچدی سی تے پھر امریکی فوجیاں اتنے تاڑیاں مار دے سن. پھر 400 قرآن دے نسخے بلگرام بیس ہوتے پیروں تھلے سٹے انہوں نے. اسی یہ سارا کچھ سن کے چپ رہیے تے تقریر بھی ساری ہضم نہ ہوئے. غازی تنویر دی 5 منٹ دی تقریر انگریز کہتے ہیں انگریز بڑے جناب وہ انصاف پسند ہوتے ہیں. انگریز 5 منٹ دی تقریر انہوں نے ہضم نہ ہوئی. ساڑے منڈے دی 5 منٹ انہیں نشتر پارک کی تقریر کی تھی تے 3 مہینے واسطے انہوں علیحدہ کر چھڑیا. وہ 27 سال سن کے تے نہ رویا قید. یہ ہے انگریز. اور انگریز جو یہ علم یہ حکمت یہ تدبر یہ حکومت اقبال کہندا ہے پیتے ہیں لہو دیتے ہیں تعلیم مساوات. ہاں جی یہ انگریز 3 منٹ دی 5 منٹ دی ساڑے منڈے دی تقریر ہضم نہ ہوئی تے ساڑا منڈا 27 سال قید سن کے تے میں نے لکھیا مولانا میرا جدو میں قید ہویا میرا وزن سی 85 کلو ہن میرا 100 کلو ہو گیا. انہاں لکھیا تو جو کہندا سی علم الدین سزا سن کے تے او دا وزن ود گیا تے میرا بھی 15 کلو ود گیا جناب. دو میں اقبال کو پوچھا میں کہ اقبال ہوئے سزا سنن تو بعد وزن گھٹنا یا ودنا. انہیں کیا گھٹنا اس دا جڑا جرم کر کے جائے جڑا حضور دی محبت جائے پھر اس دا ود جاندا گھٹنا کوئی نہیں. تیری نگاہ ناز سے دونوں مراد پا گئے. ایک بال بولے کیوں جی تیری نگاہ ناز سے دونوں مراد پا گئے کی عقل غیاب و جستجو عشق حضور و اضطراب. اقبال کہنا حضور آئے عقل بھی جوان ہو گئی. کیویں جوان ہوئی
اس دور دا فرعون مصر وچ 2 ظلم کیتے تے قوم نے انہوں خدا من لیا. اس دور دا فرعون بش پوری دنیا نو لتاڑ کے جدو عراق پہنچیا تو عراق دے صحافی نے 3 جتیاں دے منہ تے مار دتیاں. میں اقبال کو پوچھا، میں کہا اقبال اور اس فرعون نو لوگاں خدا منیا، اس فرعون دے منہ تے جتی کیوں پئی؟ کہنے لگا تینوں پتہ نہیں، تیری نگاہ ناز سے دونوں مراد پا گئے، تیری نگاہ ناز سے دونوں مراد، تیری نگاہ ناز سے دونوں مراد پا گئے، تیری نگاہ ناز سے دونوں مراد پا گئے، عقل غیاب و جستجو، عشق حضور و اضطراب. میں کہا اقبال دس ہوئے ممتاز قادری پھندا ویکھ کے ہسیا کیوں؟ لوگ تے پھندے دی طرف جان تو پہلے مر جاندے ہیں، ممتاز ہستے ہستے کیوں گیا؟ کہنے لگا تیری نگاہ ناز سے دونوں مراد پا گئے، تیری نگاہ ناز سے دونوں مراد پا گئے. میں کہا اقبال دس ہوئے ممتاز قادری پھندا چمیا کیوں؟ کہنا تیری نگاہ ناز سے دونوں مراد پا گئے، تیری نگاہ ناز سے دونوں مراد پا گئے. میں کہا اقبال دس ہوئے گاڑے پھندا پا کے ممتاز گل کی تھی؟ کہنے لگا تیری نگاہ ناز سے دونوں مراد، تیری نگاہ ناز سے دونوں مراد پا گئے. ممتاز قادری گاڑے پھندا پا کے کہنے لگا 3 منٹ مل سکتے ہیں؟ سپرینٹینڈنٹ کہنے لگا پہلے تو بجدے بجدے آیا ہوں کی ہوئی؟ انہوں نے کہا رسول اللہ وعدہ فرمایا سی جلوہ گری دا، جلوہ گری ہوئی کہ نہیں؟ 1.5 منٹ بعد انج کر کے ہنس کے کہنے لگا چھک دے وہ مالک آ گئے. تیری نگاہ ناز سے دونوں مراد، تیری نگاہ ناز سے دونوں مراد. لو جی میں ہوں گفتگو مکان لگا، پیرو اجازت ہے؟ ہاں بس میں اتنی گلاں کرنیاں سن تواڈے نال. حضور نال پیار کرو جلیو. اس گل تے کدی تسی سوچا نا تے پھر زندگی دوبارہ گل نہیں کرو گے. گناہ تسی تے میں کیتے تے قیامت والے دن حضور رو پین گے. تیرے تے میرے کرتوتاں دی وجہ تو حضور رو پین گے. پیش حق مجدہ شفاعت کا سناتے جائیں گے اور آپ روتے جائیں گے. چلے کدی تو سوچی گل تو حضور دے بارے تینوں اگر مگر کرنا تے لوگاں دے کہن تے تو انگوٹھے نہ چمدا، مولویوں کو فتوی پوچھ کے تو میلادہ منانا. جے قیامت والے دن حضور نے پوچھ لیا تو بندہ سی جڑا انگوٹھے چومن دی دلیلاں پوچھدا سی؟ اور پیار رسول اللہ نال دلیلاں نال نہیں ہوندا، پیار ہوندا انے وا. ہاں جی جڑے صحابہ حضور دا پیشاب پی گئے سن تے انہاں انگوٹھے نہیں سن چومنے. یہ مولوی ملوانے کون ہوتے ہیں جو حضور کے بارے میں بات کرتے؟ 5-5 فٹ تو مولویاں تو بدبو آوے. اے علماء اہل سنت اس تو میری مراد نہیں، یہ تو حضور دیاں بلبلاں. 5-5 فٹ تو مولویاں تو بدبو آوے. میرے جا ایک مولوی پنڈو اٹھ کے لاہور پڑھ کے انچی ٹیپ لے کے ممبر تے بوے حضور یہ نہیں جانتے تھے. یہ مولوی ملوانے کون ہوتے ہیں جو حضور کے بارے میں بات کرے؟ تیرے در کا درباں ہے جبریل اعظم، تیرا مدخ خاں ہر نبی و ولی ہے، ابیتاب جس کے لیے عرش اعظم، یسرا روے لا مکان کی گلی ہے. نہ کیوں کر کہوں یا حبیبی یا غسنی، اسی نام سے ہر مصیبت ٹلی ہے. اور صبا ہے مجھے سرسرے دشت طیبہ، اسی سے کلی میرے دل کی کھلی ہے. اے شاہ جی قبلہ بلایا، تسی بھی آ گئے، میں بھی حاضر ہو گیا. مقصد یہ ساریاں محنتاں دا مقصد کے وے تمنا ہے فرما یہ روز محشر، یہ تیری رہائی کی چٹھی ملی. جدھروں بھی میں آگے جمع کر تفریق کر کے لے آؤ گے نا، آگے حضور ہی کھڑے نے. اے مت سمجھنا کہ جناب اسی بچ جانا ہے، اگے رسول اللہ ہی کھڑے نے. تیسرا سوال قبر وچ بھی حضور دے بارے ہے. جے تو ایتھے پھس گیا تے اگے کی ہونا ہے؟ اتنی محبت کر کے حضور نہ ضرور جانی. جدو فرشتے پوچھن ہی لگن تے کہے انہاں دے بارے پوچھ دیو، میں تے لبیک لا لا کے سینے پھاڑدا رہا تے لبیک. ہاں جی توجہ توجہ توجہ. اتنی محبت حضور نال کر کے جانی ضرور کہ فرشتے پوچھنا جے تو پہلے ہی لبیک شروع ہو جائے تے قبر گونج اٹھے تے فرشتے خود کہن اسی سمجھ گئے سانو تے جان دے بابا لا لبیک اور لا لبیک. تو اتنی وفا کر کے حضور نال ضرور جانی کہ فرشتیاں دے سوال تو پہلے ہی انہاں نو کہہ دیتا جائے کہ مار کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے. کل قیامت والے دن بھی حضور فرما دینا حوض کوثر تے میں خود کھڑا ہونا. ایڈی ایڈیا زمانہ باہر ہونیاں جو حضور نے پوچھ لیا کہ تو تیرے کو تو ٹائم ہی کوئی نہیں سی میرے دین واسطے. ایتھے پتھر مارا کافراں نے حضور نو تے حضور دے دین واسطے تسی بیٹھ کے تبصرے کرنے ہو. مولوی خادم کون ہوتا ہے یہ حضور کے دین کے بارے میں بات کرے؟ اور آپ کون ہوتے ہیں پتر دیتے ہیں تسی حضور دے دین نو؟ جانا دیتیاں زخم کھا دینے 70 زخم. ایسی گل شاہ جی ہر ویلے حضور دی اس واسطے کرنے ہاں کہ ایک واحد ناموس رسالت دا مسئلہ ہے جدے تے رسول اللہ خود دعاواں دیندے نے. اس مسئلے بن مانگے دعاواں دیندے اور ایو جیاں دعاواں دیندے کہ بندہ ویسی
حیران تے پریشان ہو جاندا. ساری دنیا کہے حضور میرے ماں باپ تواڈے تے قربان. تے جدوں غزوہ احد دی واری آئی تے حضرت سعد حضور دی طرفوں تیر، حضور انہاں نوں تیر پکڑا رہے سن. تے حضور پتہ کی فرماندے سن؟ فرمایا ارمے سعد فدا کا ابی و امی. فرمایا سعد اے میرے دشمن نوں تیر مار، میرے ماں باپ تیرے اوتے قربان ہو جان. اس مسئلے نو سمجھو، اس کی حساسیت نو سمجھو. ناموس رسالت کا مسئلہ سب سے بڑا مسئلہ ہے کائنات میں. ہوتے کہاں خلیل و بنا، کعبہ و منا، لولاک والے صاحبی سب تیرے گھر کی ہے، اور مولا علی نے واری تیری نیند پر. میں ویکھیا لوگ بھاج بھاج کے مسیتی آندے اور جدوں حضور دی شان دی واری جتی چک کے نس پاؤندے. میں کہا تو کیڑی نماز پڑھی ہو؟ میں نوں بھی سمجھا. ہاں شوق تیرا اگر نہ ہو میری نماز کا امام. ایتھے تے کلندر بھی بول اٹھیا اقبال، کہندا یا رسول اللہ جے تہاڈی شوق نہ ہوے، تہاڈا ذوق نہ ہوے، تہاڈا خیال نہ ہوے، تہاڈے تے قربان نہ ہوے تے کیڑیاں نمازاں پڑھدا اے؟ ہاں جی آج بھج بھج کے مسیتی آن کے مولانا صاحب ٹائم ہو گیا. میں کہا ٹائم تو بڑا پابندی ہے. ہاں جی ٹائم ہو گیا نا بڑا. ہاں جی لوگ بڑے ٹائم تے نمازاں تے بڑے پابندن. تے جدوں حضور دی عزت دی واری گل آوے تے کہندے میں تو سیدھا سادہ مسلمان ہوں. اوتھے اے نہیں پوچھا جائے تو سدھا کہ ڈنگا. اے سوال ہونا ہے 10 انہاں نال وفا کتنی کیتی ہے. یہی ساری تاریخ لبا ہے کہ یا رسول اللہ دا مشن ہے. بس نہ کوئی لمبا چوڑا دستور ہے نہ کچھ ہے. اسی انہاں نوں دسنا ہے کہ تواڈے ججا حضور دے 11 فیصلے کیوں نہیں مننے. بلا وجہ عاشق رسول تسی غازی ممتاز نوں پھٹے کیوں لایا؟ شاہ جی سال تو بعد انگریزاں دی دشمنی مک گئی سی علم الدین نال. انہاں جدوں پھٹے لا دیتا نا علم الدین نوں، سال بعد عرس ہویا، اقبال بھی آیا، پیر دیدار علی شاہ صاحب بھی آئے، مولانا ظفر علی خان آئے، پیر جماعت علی شاہ صاحب آئے. سارے لوگ علم الدین دے عرس تے آئے. کسے تے پابندی نہیں سی. علم الدین نال انگریزاں دی دشمنی مک گئی 1929 سزا دین تو بعد. ایک ایسے مسلمان سال بعد ممتاز قادری دا آزادانہ عرس بھی نہ ہونے دیتا. نہیں یہ فتوی نہیں لانے، ویسے میں گل کر رہا. ہاں جی دسو یار تہاڈی کی دشمنی ممتاز قادری نال؟ تسی پھٹے لا دیتا، گل مک گئی. تہاڈا اندر دا جسم نہیں ٹھنڈا ہویا. تسی انہوں دہشت گرد بھی قرار دیتا تھا. غازی تنویر قادری میں خود خاتے چ لکھیا ہونا کہ پوری دنیا دی یورپ دی ایجنسیاں باہر پایا سکاٹ لینڈ دی ایجنسیاں اس منڈے نو دہشت گرد قرار دیو، لیکن اتھوں دی ایجنسیاں میرے بارے بھائی غازی تنویر کہندے لکھیا کہ اسی انہوں دہشت گرد کیویں قرار دئیے؟ ایو جا جنا تا زندگی ویکھیا ہی کوئی نہیں. عاشقان اوز خوباں خوب تر. اقبال کہندا جڑا رسول اللہ دا عاشق ہوے نا، عاشقان اوز خوباں خوب تر، خوش ترو زیبا ترو محبوب تر. اقبال کہندا جڑا رسول اللہ دے اوتے فدا ہو جاوے نا، دنیا وچ سونا بھی ہو جاندا تے محبوب بھی ہو جاندا. انہاں اپنے خاتے وچ مینوں لکھیا 25 سالہ انگریز ملازم ہے، وڈا افسر ہے جیلاں دا. او علیحدہ آ کے مینوں کمرے وچ مل کے انہیں مینوں سلوٹ ماریا تے او کہن لگا میں اپنی 35 سالہ زندگی وچ تیرے جے جنا نہیں ویکھیا. تے دوسرا او کہندا میں تینوں سلوٹ تاں ماریا کہ اپنے نبی نال پیار انجی ہونا چاہیے جویں تو کیتا. لو جی میں ایک حدیث پاک پڑھ کے میری گفتگو ختم. حضور امام حسن فرماندے ہیں حضور دا چہرہ انور ایسے تھا، حضور کی پلکیں ایسی تھیں، حضور کے ابرو ایسے تھے، حضور کی انگلیاں مبارک ایسی تھیں، حضور کی ہتھیلیاں ایسی تھیں، حضور کے دانت مبارک ایسے تھے. او ذرا حدیث پاک سنو، ترجمہ تے شاہ صاحب ہی کرن گے یا علماء، میں صرف وہ عربی پڑھن لگا تواڈے سامنے. عن الحسن ابن علی قال سالت خالی ہند بن ابی حالا وکان وصافا عن حلیت رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اشتہی ان یصف لی منہا تعلق به فقال کان رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فخما مفخما یتلال وجه تلال القمر لیلۃ البدر اطول من المربوع واکثر من المشذب عظیم الحامۃ رجل الشعر فرقت حقیقۃ فرقها والا فلا يجاوز شعر شحمۃ اذنيه اذ هو وفره اظهر اللون واسع الجبین ازج الحواجب سوابغ من غیر قرن بینهما عرق يدره الغضب افنى العرن له نور يحسبه من لم يتأمل وشم قص اللحية سال الخدين دلي الفم مفلج الاسنان دقيق المسربة كأن عنق جيد دمية في صفاء الفضة معتدل الخلق بادن متماسك سواء البطن والصدر عريض الصدر بعيد ما بين منكبين ضخم الكراديس انور المتجرد موصول ما بين اللبة والسرة بشار يجري كالخط عاري الثديين والبطن مما سوى ذلك اشعر الذراعين والمنكبين وعالي الصدر طويل الزندين رحب الراحة شسن الكفين والقدمين سائل الاطراف او قال شائل الاطراف خمسان الاخمسين مسيح القدمين ينبو عنهم الماء اذا زال زال قلا يخطو تكيفا ويمشي هونا زري المشية اذا مشى كانما ينحط من سبب واذا التفت التفت جميعا خافض الطرف نظر الى الارض اكثر من نظر الى السماء جل نظر الملاحظة يسوق اصحابا يبدأ من لقي الصلاة.
یہ میں تقریر کرا تو 7 گھنٹے دی تقریر ہے. ہاں جی اے میں حدیث یاد کی تھی کہ حضور کا چہرہ انور ایسے تھا. کیوں جی بس ایک کوئی بات ہے، حضور نال پیار کرنا ہے تے بغیر سوچے سمجھے پیار کرنا ہے تے سینہ تان کے حضور نال پیار کرنا ہے. رہے گا یوں ہی ان کا، انہاں دا ہی چرچا رہنا ہے. رہے گا یوں ہی ان کا